اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا
علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا گنج بخشے رنج بخشے لجبال غریب نواز دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے. حضرات محترم، نبی پاک دے آن تو پہلا ایک واقعہ پیش آیا ہے جنہوں واقعہ اصحاب کہف کیا جاندہ ہے. اور میرے پیغمبر جدوں اس دنیا تے جلوہ گر ہوئے اللہ پاک نے میرے پیغمبر نو نبوت دا تاج عطا کیتا ہے بلکہ آمینہ دے لال نو ختم نبوت دا تاج دے نل نوازے ہے. تے اس دور دے اندر عرب دے اندر ایک واقعہ بڑا ذہن نما سی، بڑا جناب گلاں لوگ کردے سن کہ ساڈے تو پہلا نہ ایک واقعہ گزر گیا کہ اصحاب کہف سن جڑے او کی چیزاں نے. نبی پاک نے نبوت دا اعلان کیتا ہے. مشرکین مکہ میرے پیغمبر دے کول آگے ابو جہل اینڈ کمپنی نو اگے انج دیاں گلاں دی ضرورت ہوندی ہے. میرے پیغمبر نو آگے 3 سوال کر دے نے تو رب دا سچا نبی ہے تے 3 سوالاں دے جواب دے دے. تے اگلی گل میں کرنا وہاں پاویں پیغمبر 3 دے چھڑ کے جنہیں مرضی کر دے اللہ دے نبی جواب دے بھی دیں دے. ابو جہل نے کلمہ پھر بھی پڑھنا نہیں کیونکہ میرے رب نے نہ دے دلاں تے مورا لا دیتیاں. نبی پاک نو سوال کردہ ہے کہ اصحاب کہف سن جڑے پہلے گزر گئے نے او کون سن تے کی سن کی چیز سن اونا دے بارے سانو دس. تے سانو او بھی دس وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ قُلِ الرُّوحُ مِنْ أَمْرِ رَبِّي وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا. 3 سوالاں دا نقشہ قرآن نے کھچ دیتا ہے. تیسرا سوال کردہ ذوالقرنین دے بارے دس وَيَسْأَلُونَكَ عَنْ ذِي الْقَرْنَيْنِ قُلْ سَأَتْلُو عَلَيْكُمْ. اگر 3 سوالاں دے جواب میں تو اڈے اگے رکھاں تے اے دے واسطے بھی کافی ٹائم درکار ہے. پہلے ہی سوال تے انشاءاللہ میں اپنی بات دا آغاز کرانگا کہ کوشش کرانگا اسی سوال نو تو انو سمجھا کے
قرآن و حدیث دی روشنی دے اندر تے اپنی بات نو ختم کرانگا۔ میں اللہ کو دعا کرنا ہاں کہ اللہ شرح صدر فرمائے، اللہ منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سن کے سنا کے اللہ اے دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ ہن کہندے نے جی گلاں بڑیاں سخت کردے نے قاری صاحب، وہابی ویسے ہی گلاں سخت کردے نے۔ ہن قرآن میں پڑھی جانا ہے تے ترجمہ کری جانا ہے، میں اپنا تے گل کرن ہی نہیں آیا، اللہ تے اللہ دے رسول دی گل کرن آیا۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریا جے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے فرمایا قرآن جڑا ہے نا وہ روح دی غذا ہے، روح دی غذا ہے۔ تے جدوں مومن ویسے بھی قرآن پڑھدا ہے یا سندا ہے یا تلاوت کردا ہے نا، او دا ایمان ود جاندا ہے۔ میری طبیعت بھی اج کوئی ٹھیک نہیں، لیکن میرا ایمان ہے قرآن پڑھاں گا تے اللہ اپنی رحمت دے نال ٹھیک کر دے گا۔ تسی بھی دعا کر دیو۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریا جے۔ میرے پیغمبر دے کول ابو جہل آیا ہے، آندا تو کہنا رب دا سچا نبی آ، تیناں سوالاں دے جواب دے۔ پہلا سوال ہے وے اصحاب کہف کون نے؟ میرے پیغمبر نے کہا میں کل دس دیاں گا، لیکن میرے پیغمبر نو انشاءاللہ کہنا یاد نہیں رہا۔ مفسرین نے لکھا ہے ابو جہل دوسرے دن میرے پیغمبر دے دروازے تے، اے محمد تیرے رب نے ہلے تک کچھ نہیں دسیا صلی اللہ علیہ وسلم۔ ابو جہل اگلا دن گزردا ہے، میرے پیغمبر دے درے دولت تے پہنچ جاندا ہے، لیکن میرے پیغمبر نے انشاءاللہ نہیں کیا۔ مورخین نے لکھا ہے وحی دا سلسلہ 15 دن تک نہیں آیا، 15 دن تک آسمانہ تو جبریل وحی لے کے میرے پیغمبر کول نہیں آیا۔ بعض نے لکھا 17 دن تک وحی دا سلسلہ بند رہا ہے، تے آسمانہ تو پاک بازاں دے امام جبریل آگے نے۔ اللہ رب العالمین نے جبریل نو بھیج دیتا ہے۔ اللہ اللہ قرآن سن لو، اللہ فرماندے نے وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ سونیا محبوبا جدوں بھی گل کرنی ہے سانوں وچوں کڈیا نہ کر، سانوں وچوں نہ کڈیا کر۔ اللہ تعالیٰ اپنے نبی نو کہہ رہے نے تے میرے تے تیرے لئی بھی یہی پیغام ہے۔ کسے نال وعدہ کرنا ہے، کسے نال معاہدہ کرنا ہے، کسے نال کوئی گل بات کرنی ہے، او دے نال جدوں بھی گل کرنی ہے، او دے نال کوئی بھی کلام کرنا ہے تے انشاءاللہ لازمی کہنا ہے اچھا یار انشاءاللہ میں ضرور آواں گا۔ کیوں انشاءاللہ کیوں کہنا ہے؟ اللہ آندے نے سونیا محبوبا سانوں وچوں نہ کڈیا کر، انشاءاللہ ضرور کیا کر۔ اگر اللہ نے چاہیا تے میں کل دس دیاں گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ نبی پاک نے انشاءاللہ کیا، اللہ پاک نے آسمان تو پاک بازاں دے امام جبریل نو بھیج دیتا ہے۔ میں کیا واہ صحابہ کہف، کیا اللہ نے تواڈی قسمت دے کے آ کہنے، تواڈے نصیباں تے بختاں دے کے آ کہنے۔ اوے کڈے تسی بھاگاں والے ہو، کوئی رب دے نبی بھی نہیں ہو، کوئی تسی جناب صحابی بھی نہیں، لیکن اللہ پاک نے نا مقام دے دیتا ہے۔ خدا دی قسم سورت دا نام کہف بنا کے میرے پیغمبر دے قلب اطہر تے نازل کر دیتی ہے۔ قیامت تک لئی آن والے مسلماناں لئی دلیل بنا کے قرآن میرے سینے میرے پیغمبر دے سینہ پاک
पाक ते नाज़िल कर दिता है। आओ जरा अल्लाह दा कुरान सुन लो। जिबरील कुरान लैके मेरे पैगंबर दे कोल आ गया। हुण अबू जाल दे सवाल दे जवाब आ रहे ने। अल्लाह फरमांदे ने नहनु नकुस्सु अलैका नबाअहुम बिल हक इन्नहुम फितियतुन आमनु बिरब्बिहिम वज़िदनाहुम हुदा। फरमाया सोनिया असी तेनू ठीक ठीक वाकया दसने आ। असी तेनू ठीक ठीक वाकया दसने आ। मुराद की है कि इस तू पहला लोग अपने कोलों भी करते सन कि साहबे काफ इन्ने सन, वो फलां जगह ते पेश आया, वो फलां तरीक नू पेश आया, फलां इलाके दे अंदर वाकया पेश आया। इस वजह तू फरमाया सोने असी तेनू ठीक ठीक वाकया दसने आ। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। कौन साहबे गाफ ने रब्बुल आलमीन ने इन्ना मुकाम क्यों अता कीता है, इन्नी इज्जत ते मुकाम ते मर्तबा इन्ना जवाना नू क्यों अता कीता है। इन्ना असहाबे काफ सन जदों इन्हां दी जदों असहाबे काफ वाला ये वाकया पेश आया उदों जड़ा हुक्मरान सी उहदा नाम सी दकियानूस। की नाम सी? दकियानूस। वो हुक्मरान सी, बादशाह सी। ते उस दौर दे अंदर बुत्तां दी पूजा, मेले, उरस इंज दे काम यानी रब नू छड्ड के ते गैरुल्लाह दी पूजा बड़ी कीती जांदी सी। हुण कुरान ने इहदी नफी कीती है मुशरकां दी। किन्हां दी? मुशरकां दी। हुण फिर कहना गल्लां दूसरियां आ गईयां ने कुरान ने करनियां ने कि जदों सहाबे काफ इन्हां दे दौर दे अंदर ना मेले बड़े लगने, जनाब गैरुल्लाह दी पूजा होनी, रब नू छड्ड के ते गैरुल्लाह नू पूजना। ते एक मेला लग्या ना, जदों मेला लगन तो बाद ये भी वो साथी उत्थे बैठे सन चंद नौजवान। कुरान कहता फितियातुन। फितिया दा माना है कि यह जी दाढ़ी है ना लू हाले फुट रहे सन उन्हां दे, जवान चढ़दी जवानी, इनू कहते ने फितिया। यानी फितियातुन आमनु उन्हां दी हाले जड़ी दाढ़ी वो फुट रही सी, जवानी दे अंदर कदम रखे ते अंज मेला लगा ते कहन लगे यार रब सानू पैदा करने वाला ते आसमान ते बैठा है, एक किदी पूजा पे करते ने। एक इस मेले दे अंदर उठिया ते ओ दूर दरखत है ओदे कोल जाके बह गया। किथे? कोल एक दरखत ओदे करीब जाके बैठ गया। हुण इसे ही ज़ेन दा दूसरा उठिया वो भी जाके बह गया। जो ज़ेन पहले दा वही ज़ेन आखिरी दा। 7 बंदे उठे उथे जाके बैठ गए। हुण मेले वालियां ने बड़ा सोचा खैर तुसी साडे मेले नू छड्ड के दूर जाके बह गए हो। ये कहन लगे यार गल वे जड़े तुसी काम पे कर दे हो, एक रब नू छड्ड के गैरुल्लाह कोलों नजरों न्याज़ा मंगदे हो, अल्लाह नू छड्ड के गैरुल्लाह दे नाम दे ने चढ़ावे चढ़ाउंदे हो। अल्लाह रब्बुल आलमीन सब नू पैदा करने वाला है। असी इस बादशाह नू असी मुश्किल कुशा नहीं मानते। खैर इन्हां नौजवानों नू लै लिया गया ते बादशाह दे कटहरे दे अंदर पेश कर दिता है। मैं कुर्बान जावा, कुरान ने बड़ा प्यारा नक्शा खिंचा वरबतना अला कुलूबिहिम इज़ कामू फकालू रब्बना रब्बुस समावाति वल अर्ज़ लन नदुअ मिन दुनिही इलाहन लक़द कुलना इज़न शतता। सुभान अल्लाह ते उच्ची आवाज नाल कह दियो। अल्लाह रब्बुल आलमीन ने कुरान बना के नाज़िल कर दिता है। ये नौजवानों नू बादशाह दे कटहरे दे अंदर पेश कीता है। बादशाह दे कोल पहुंचे ते बादशाह कहन लगा ओए तुसी किदी इबादत कर
السماوات والارض لن ندعو من دونه الها لقد قلنا اذا شططا اسی تے اس رب دی عبادت کرنے کہ جدوں تسی بھی موجود نہیں سو ادوں بھی اس اللہ دی حکمرانی سی اس اللہ نے آسماناں نو پیدا کیتا ہے اس رب نے زمین نو پیدا کیتا ہے تے قوم والیو ایک ساڈے سوال دا بھی جواب دے دیو اج دے وہابیاں دا اوہی سوال ہے اج دے مشرکاں دے کولوں جو صحابہ کاف نے اپنی قوم دے مشرکاں کولوں کیتا ہے ہؤلائی قوم اتخذوا من دونہ آلہا لولا یأتون علیہم بسلطان بین فمن ازلم ممن افترى علی اللہ کذبا اے قوم والیو سانو ایک گل تے دسو نا رب نو چھڈ کے جدی تسی عبادت کر دیو او دی کوئی دلیل تے پیش کرو نا سانو اسی تے جدی عبادت کرنے دلیل دے رہے ہیں اور رب المشرقین تے رب المغربین وہ جدیاں اسی عبادتاں کرنے او تے ستاں زمیناں دیاں تہواں دے اندر کیڑیاں نو رزق پہنچان تے قادر کل کائنات دے اتے جدی حکمرانی ہے اسی تے اس رب دی عبادت کرنے اگر تواڈے کول کوئی دلیل نہیں پھر ساڈی قوم والیو تسی اللہ تے جھوٹ بن دیو پھر تواڈے نالوں وڈا ظالم کوئی نہیں اللہ اکبر واہ قرآن میں تیری عظمت تو جگوار دیا تے حق نہیں ادا ہوندا اللہ فرماندے نے وَإِذِ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَآوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا اللہ پاک نے قرآن بنا دیتا ہے رہندی دنیا تک لئی جدو انہاں نو پتہ لگ گیا ہے ایسی گل جڑی کیتی ہے ساڈی قوم دے جناب مزاج دے خلاف ہے ساڈے شعور دے خلاف ہے ساڈیاں عقلاں اینو تسلیم نہیں کردیاں جڑیاں انہاں نوجواناں نے گلاں کیتیاں نے نوجواناں تے گلاں کیڑیاں کیتیاں نے اوہی اللہ جڑا ڈوب دیاں تارن والا ہے اوہی رب جڑا تر دیاں نو ڈوبن والا ہے اوہی اللہ جڑا پتر دین والا ہے اوہی دھیاں دین والا اوہی اللہ جڑا کچھ بھی نہ دوے تے انہوں پوچھن والا کوئی نہیں خامن تے بیوی بھی ٹھیک نے پر اللہ دی رحمت تو محروم نے بیٹی تے بیٹے وا جیسی نعمت تو محروم نے اللہ نے نہیں دیتی انہوں کوئی پوچھن والا نہیں اے جڑے نوجوان نے انہاں دے سوالے نے قوم دے بادشاہ نے آرڈر کر دیتا ہے جدو کو بندہ اشتہاری ہو جائے نا ادو دیاں تصویراں جگہ جگہ تے لگ جاندیاں نے بھائی اے تانوں نظر آؤ نہ تے سانوں بھی دسیا جے جی میں ابراہیم علیہ السلام نا قوم دے کلے ہی سن نا ہیرو جنہاں نے بتانو ماریا کسے دی گردن اتار دیتی باں اتار دیتی کسے دی لات لا دیتی وہی سن نا توحید دا اعلان کرنے والے اپنی قوم دے اندر تے جدو سارے میلے تے گئے تے آگے ویکھیا ساڑھے بتاں دے کنے نیر مارے ہیں انہوں نے کہا ایک کی جوان ہے او دا نام ابراہیم ہے وہی کام کر سکتا ہے
इसे तरह जदों कोई बंदा तौहीद दा ऐलान करे ना बड़ा मशहूर हुंदा है, उन्हां नूं पता है काम करने वाले वही ने। इसे तरह ही असहाबे काफ दियां ना इन्हां तस्वीरां लगा दित्तियां जगह जगह ते इस बादशाह ने कि अगर तुहानू ये नौजवान मिलन ते साडी हिरासत दे अंदर इन्हां नूं पहुंचा दिता जाए। वाह मैं कुर्बान जावा। हुण असहाबे काफ ने जड़े साथी ने ना नौजवान आपस के अंदर इन्हां ने मशवरा किया क्यों ना असी किसी बाहर चटियल मैदान वाल चले जाइए ते किते जाके पहाड़ ते खुले गार दे अंदर असी अपड़ाओ डाल लईए ते अपनी जिंदगी दा गुजारा करिए ते अल्लाह पाक जिदों असी रब दी राह ते निकलांगे अल्लाह अपनी रहमत जरूर करेगा, अल्लाह अपनी रहमत जरूर करेगा। व इज़तज़लतुमुहुम व मा यअबुदून इल्लल्लाह हफ़ावू इलल कहफी यनशुर लकुम रब्बुकुम मिर रहमतिही व युहय्यि लकुम मिन अमरिकुम मिरफ़क़ा। वाह कुरान तू ते इन्ना मिठा एडे ते शायद दे डराम भी मिठे नहीं। अल्लाह दी कसमे मेरा दिल कर दे तेनू कुरान ही सुनांदा जावा। ओ बेगम कोटिया कुरान दे नूर नाल अपने दिल दियां बंजर जमीनां नू आबाद करके ले जा। अल्लाह रब्बुल आलमीन दे ए दुनिया ते जड़े वली ते नौजवान ने इंज जनाब बाहर निकले ने ए भी वक्त दे वली ने। अज दे वली वेख ले तू जानना मैं भी जानना वा जिन्होंने वजू दा पता नहीं, तहारत दा पता नहीं, किसी चीज दा ख्याल नहीं, गुसल दा तरीका नहीं आउंदा ओ रब दा वली है। अल्लाह मेरी तौबा अल्लाह ए भी रब दे वली ने अपने इलाके नू छड़ दिता किदी खातर? एक अल्लाह दी तौहीद दी खातर। किदी खातर? अल्लाह तेरी तौहीद दा ऐलान कर दिता है, अपना इलाका छड़ दिता ते बाहर चले गए ने। जनाब एक पहाड़े उस गार दे अंदर वड़ गए ने। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। असहाबे काफ इसलिए क्या जांदा है कि वो जरा पहाड़ सी ना ओदे उत्ते जड़ी गार सी ओदे उत्ते छत नहीं सी, उस गार दा नाम कहफ सी। असहाबे काफ यानी गार वाले। केड़े? गार वाले। इसलिए इन्हां नूं कहा जांदा है सहाबे कहफ। ते अल्लाह रब्बुल आलम ये सारे जदों गए ना ते एक इन्हां नूं बकरियां दा चरवाहा भी मिलिया। बकरियां दा चरवाहा भी मिलिया। तो कहने लगा मैं भी तुहाडे नाल हां। ते ओहदे नाल एक कुत्ता भी सी, एक कुत्ता भी सी। हालांकि किड्डा पलीत जानवर है, लेकिन अल्लाह ने इन्नी वफा पसंद आई कि ओदा भी जिक्र अपने पाक कलाम कुरान मजीद के अंदर कर दिता है। किन्नी वफा इहदी पसंद आई है मेरे अल्लाह नू। इनू अल्लाह ने कहा इंज ये भी नाल रलिया सहाबे काफ दे चरवाहा भी ते कुत्ता भी कह रहा अल्लाह जे तू मैनू जबान अता कर दे तो मैं भी एक गल कर लवां। कहन लगा मैं भी तुहाडे नाल हां, मैं भी तुहाडे नाल हां। ये हुण सारे अंदर वड़ गए ना जदों गार दे अंदर ते दरवाजा बंद हो गया ते कुत्ता जरा वो बाहर ही बैठा है। मुफस्सिरीन ने लिखा है कि बहुत माने ने दे कुत्ता क्यों नहीं अंदर गया, लेकिन ज्यादा राजे ये वे कि इसलिए नहीं गया कि अल्लाह फरमांदे ने नबी पाक ने फरमाया कि जिस घर दे अंदर कुत्ता होवे या तस्वीर होवे उते रहमत दा फरिश्ता नहीं आउंदा। रहमत दा फरिश्ता नहीं आउंदा। जिस घर दे अंदर कुत्ता होवे या तस्वीर होवे सजाई होवे। अजकल ते हर घर दे अंदर तस्वीरां लगियां ने, फलां बाबे दी तस्वीर, फलां पीर दी तस्वीर है। अल्लाह मेरी तौबा अल्लाह इस वास्ते कुत्ता इस वजह तुम ही दाखिल नहीं होया। हाँ अगर कुत्ता रखो अपना जनाब शिकार करने वास्ते या जानवरां दी हिफाजत वास्ते
او تے علماء نے نبی پاک نے فرمایا انی کو اجازت دین نے دے دیتی ہے خیر بات دور نہ نکل جائے غار دے اندر وڑے نے اللہ رب العالمین نے انہوں سلا دیتا ہے اللہ نے سلا دیتا ہے اللہ اللہ میرا دل کر دے میں تینوں اللہ دا قرآن سناوا اللہ فرماندے نے وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ وَإِذَا غَرَبَت تَقْرِضُهُمْ ذات الشمالی وهم فی فجوۃ من ذلک من آیات اللہ من یہد اللہ فہو المہتد ومن یضلل فلن تجد له ولیا مرشدا اللہ رب العالمین نے اعلان کر دیتا ہے فرمایا جڑا انہاں دا غار سی او دا ایک منہ جناب شمال وال سی دوسرا جنوب وال سی سورج مشرق چوں نکلدا سی تے مغرب وال غروب ہوندا ہے اللہ فرماندے نے میں قربان جاواں این جدوں سورج نکلدا ہے اونوں سجی سائیڈ تے کر دینا جدوں انج غروب ہوندا ہے اونوں کھبی سائیڈ تے کر دینا ایک بند کمرہ نا بند کمرہ او دی اتے چھت کوئی نہیں چار دیواری ہے اگر سورج درمیان دے اندروں آئے گا سیدھی تپش میرے ولیاں دے اتے پوے گی اللہ نے سورج نو آرڈر کر دیتا ہے اوے سورجا تھوڑا جہا ادھروں دی ہو کے ننگی کتے میرے ولیاں نو تیری تپش تنگ نہ کر دوے اللہ میں قربان جاواں فرمایا رب دے ولی ستے نے انج ستے نے فرمایا ان دیاں کھان دے اندر نیند بڑی ہے انج ستے نے جویں فکر ہی کوئی نہیں پریشانی کوئی نہیں اور میں تینج کیا کرنا اگر تینوں توحید مل جائے ماپے چھڑنے پین تے چھڑ دیا کر اللہ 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 اے تے جدو توحید دا بندہ اعلان کرے سب تو بہترین کام میں بندہ اپنے علاقے دی اندروں ہجرت کر جائے جدوں لوگ بندے دی جان دے دشمن بن جائے میرے پیغمبر نے توحید دا اعلان کیتا ہے مکے والے بھی بیگانے بن گئے اللہ نے ہجرت دا آرڈر دے دیتا ہے ادوں بھی 3 دن غار دے اندر ابو بکر تے نال میرا پیغمبر ہے کتے غار دے اندر تے ادھر بھی جڑے اللہ دے ولی نے وہ بھی غار دے اندر نے فرمایا اے جڑا سورج انج چڑھدا میں سجی سائیڈ نو کر دینا غروب ہوندا میں کھبی سائیڈ نو کر دینا کتے سورج دی جڑی تپش ہے او میرے ولیاں نو تنگ نہ کر دوے وتحسبهم ایقاظا وهم رقود فرمایا اللہ کنی کو دیر ستے رہے اللہ ستے نے ہن بندے نو لوڑ پیندی ہے کروٹ چینج کر لے واہ میں قربان جاواں اوے میں کیا جوانوں تہاڈی قسمت دے کیا کہنے تہاڈے مقدراں تے بختاں دے کیا کہنے اللہ دی قسم کسے دے پاسے ستے دے پلٹ دا او دا باپ پلٹ دا کسے دے او دی ماں پلٹ دیے کوئی رشتہ دار پلٹ دا اوے میں کیا ولیو تواڈی قسمت دے کیا کہنے تواڈیاں کروٹاں بھی بدلدا رہیا ہے تے آسماناں دا رب آپ ہی بدلدا رہیا ہے وتحسبهم ایقاظا وهم رقود ونقلبهم ذات الیمین وذات الشمال وقلبهم باسط ذراعيه بالوسيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا
فرمایا ایک ہی سائڈ تے کروٹ کر کے ستے رہے، اللہ سونیا کروٹاں کون بدلدا رہا ہے؟ فرمایا انہاں دیاں کروٹاں میں رب رحمان خود ہی بدلدا رہا، اللہ سونیا کروٹاں تو خود بدلدا رہا ہے۔ فرمایا ایک ہی سائڈ تے اگر ولی ستے رہندے کتے انہاں دے جسماں نوں مٹی نہ کھا جاندی، میں رب انہاں دیاں کروٹاں آپ ہی بدلدا رہا۔ اللہ اکبر اللہ اکبر، اے بھی تے رب دے ولی نے، اللہ اللہ میں قربان جاواں، اے بھی رب دے ولی نے، اے بھی رب دے ولی نے جڑے ستے نے، اللہ میں قربان جاواں۔ ہن اللہ نے اٹھا لیا، اللہ نے اٹھا لیا، ستے نے آرام کر لیا۔ ہن مفسرین نے لکھا جدو یہ داخل ہوئے نا ادو صبح صبح دا ٹائم سی، تو جدو اللہ نے انہوں اٹھایا ادو شام دا ٹائم، عصر دا تقریباً کہہ لو یا دن ڈبن دے قریب ہے، تے اللہ نے انہوں اٹھایا۔ ہن ایک دوسرے دے نال گلاں کردے نے، تکرار کردے نے، یار اسی کنی کو دیر ستے ہیں، اسی کنی کو دیر ستے ہیں، آرام کنی کو دیر اسی کیتا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے ذہن دے اندر ایک گل آ گئی، ایک ہور رب دا نبی ہے، انہوں اللہ نے 100 سال تک سلایا۔ کنے سال؟ 100 سال سلایا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی عزیر نے تے اللہ پاک نے 100 سال تک سلایا، اپنا گدا نالے نال کھان پین دا سامان بھی نالے۔ اللہ جڑی بستی اجڑ گئی ہے، اللہ سونیا تو کیویں مار کے زندہ کرے گا؟ اللہ پاک نے نبی عزیر نو 100 سال تک سلا دیتا۔ میں جڑا بڑے اختصار نال عرض کر رہا ہوں، انج 100 سال تو بعد اللہ نے اٹھایا ہے، فرمایا تیرا مشروب بھی اس طرح اے سامنے تیرا گدا ہے، اے دے اتے ہڈیاں دا ٹانچہ ہے، اے دے اتے ماس بھی کوئی نہیں، روح بھی کوئی نہیں۔ اللہ میں قربان جاواں، اللہ پاک نے نبی عزیر نو اٹھایا 100 سال بعد، تے جڑی داڑھی ہے او بھی کالی ہے۔ سامنے بستی دے اندر گئے تے جا کے کہنا مائی ملی تے اپنے دوتریاں پوتریاں نو ویکھیا انہاں دیاں داڑیاں چٹیاں تے نانے دی نبی عزیر دی داڑھی کالی۔ ہائے میں قربان جاواں، تے ایک مائی ملی انہوں جا کے میں عزیر ہاں، انہیں کہا تو عزیر نہیں، عزیر دی تے دعا اللہ رد نہیں کردہ، انہوں تے 100 سال ہو گئے نے فوت ہو گیا، 100 سال ہو گئے نے فوت ہو گیا۔ اچھا اگر تو واقعی عزیر ہے تو پھر دعا کرنا، میری بنائی نہیں اللہ مینوں بنائی دے دوے۔ نبی عزیر نے دعا کی تھی اللہ سونے اس عورت نو بنائی دے دے، اللہ پاک نے اکھاں دی بنائی عطا کر دیتی۔ 100 سال رب دے نبی ستے رہے، تے پوچھیا کنی کو دیر ستے ہو؟ فرمایا قال لبست یومن او بعض یوم، اللہ ایک دن ستا یا دن دا کچھ حصہ ستا۔ فرمایا میرے عزیر تینوں نہیں پتا، میں رب نے تینوں 100 سال تک سلا دیتا ہے۔ تے ادھر اللہ دے ولی نے او ذرا قرآن دی زبانی سن لو، اللہ فرماندے نے وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ۔ اوے اللہ دے ولی اٹھ پئے ہو، آپس دی اندر گلاں کر دینے، تکرار کر دینے، یار اسی کنے کو دن ستے آ، مینوں لگدا اسی تھوڑی دیر ستے آ، چند گھنٹے ہی ستے آ، ایک دن دا پورا حصہ بھی نہیں ستے۔ ہن آپس دے اندر سارے تکرار کر دینے، آپس دے اندر سارے گلاں کر دینے، یار اسی پتہ نہیں کنی کو دیر ستے آ۔ کہن لگے اچھا نہیں پتا، پھر ایک طریقہ استعمال کر لینے آ، انہاں دے وچوں ایک بندے دی ڈیوٹی لگا دیتی ہے کہ تو جا باہر بازار
बाजार दे अंदर जा, ए सिक्का लै जा चांदी दा, ते बाहरों जाके साडे लई खाना लैके आ। ते खाना भी किसी चंगे होटल तू पकीज़ा लैके आई, खाना भी पकीज़ा लैके आई। पता की लगा जड़े रब दे वली ने वो पकीज़ा खाने खांदे ने, मंग पिन के अल्लाह दे वली खाने नहीं खांदे मुरीदां कोलों। अल्लाह दे वली ते ओ ने जड़े पकीज़ा तैयब ते ताहिर खाने खांदे ने। अच्छा अगली गल एक होर नोट करी, किसे दे नाल बहस भी ना करी, ते बड़े ही मुअद्दबाना अंदाज दे नाल गुफ्तगू करनी है। अगली गल ए वे साडे बारे भी किसे नू ना दसी, अल्लाह अल्लाह इंज बाहर निकल जा ते खाना लेके आ। इन्हां दे विचों ही एक साथी बाहर निकले है, उन्हां जदों वेख्या बस्ती दा माहौल ही चेंज होया, जनाब सड़कां बन गईयां ने, बस्ती दियां लहरां बैरां ही चेंज हो गईयां। ये साथी सोचदा पता नहीं किते मेरा दिमाग खराब ते नहीं हो गया, मैं पागल ते नहीं हो गया। अल्लाह अल्लाह एक होटल ते पहुंचया, उथे जाके कहन लगा यार खाना चाहिए। जदों इन्हें अंज अपना चांदी दा सिक्का दिता, होटल वाला भी ना परेशान हो गया, कहन लगा तेनू किते पुराना खजाना ते नहीं लभ गया। वो कहन लगा यार हाले कल ते मैं इथों गया वां, कल ते अजे मैं इथों गया वां। हाय हाय हाय, हुण असल की चीज मालूम करनी सी, गल तुसी याद नहीं रखते। असल चीज मालूम की करनी सी कि असी किन्नी देर तक इत्थे सुते आ, इस मकसद लई जरा बाहरों भी पता कर लईए। हुण बाहरों जो पता किया ना, उन्हें नाल दे दुकानदार नूं सद्या कि यार पता नहीं ए चांदी दा सिक्का लैके आया, ते बादशाह दा नाम मैं की दस्या सी भला, दकिया नूस। उन्हें क्या वो बादशाह दकिया नूस है, उन्हें क्या वो ते गया भी 300 साल गुजर गया है। किन्ने साल? ते कुरान कहंदा 300 तू ते 9 साल, 309 साल असाबे काफ सुते रहे। इन्हां उन्होंने फड़िया ते बादशाह दे ना कोल लै गया। हुण जड़ा उस दौर दे अंदर 309 साल बाद जड़ा बादशाह सी ना, वो नेक आदमी सी। ओदा कहना यह सी कि अल्लाह मार के ते जिंदा करदा, ते कौम कहंदी सी अल्लाह मार के जिंदा नहीं करदा। रूह दा हिसाब हुंदा, जिस्म दा हिसाब नहीं हुंदा। ये आपस दे अंदर वो बादशाह और कौम दे अंदर आपस दे अंदर बहस मुबाहिसा और तकरार जारी सी। ते अल्लाह रब्बुल आलमीन ने फैसला कर दिता है, बादशाह दे कोल साथी नूं लिया ते बादशाह दे कोल पहुंच गए। इन्हें बादशाह दे नाल सैड ते हो के गल कीती, कहन लगा मैं कल्ला नहीं, मेरे नाल दूसरे भी साथी ने। इन्हां नाल लिया बादशाह ते नाल दे बंदे बादशाह दे हवारी ने, जनाब उत्थे जाके पहुंचे ने, ते इन्हें जाके अंदर अपने नाल दे साथियां नूं दस्या। किन्हां नूं? नाल दे साथियां नूं दस्या। बादशाह आ गया, बादशाह नाल गल सारी हो गई ना, सारा पिछला अपना माजरा सुनाया। असी ते इन्नी देर तू इत्थे सुते आ, अल्लाह अल्लाह। जदों ये साथी अंदर आया, अपने दूसरियां साथियां दे नाल मिलिया, अल्लाह रब्बुल आलमीन ने नदियां रूहां नूं फेर कब्ज कर लिया। अल्लाह ने फेर इन्हां नूं सुला दिता। कुरान कहंदा वकज़ालिका बासनाहुम लियतसाअलू बैनहुम क़ाल क़ाइलुम मिनहुम कम लबिस्तुम क़ालू लबिस्ना यौमन औ बाज़ यौम क़ाल रब्बुकुम आलम बिमा लबिस्तुम फबअसू अहदकुम बिवरिकिकुम हाज़िही
المدینتی فلینظر ایہا ازکا طعاما فلیاتکم برزق منہ ولیتلطف ولا یشعرن بکم احدا۔ فرمایا اسی تانوں 309 سال تک سلایا ہے، 309 سال تک سلایا ہے۔ فرمایا اللہ پاک نے یہ جدو دوبارہ بادشاہ آیا نا دے نال اصحاب کاف دے نال، وہ جڑا آدمی گیا انہاں دا ساتھی او دے نال، یہ جدو غار دے اندر آئے تے اللہ نے دوبارہ سلا دیتا ہے۔ اے ہن بادشاہ کہن لگا اے غار دے اگے دیوار کر دیتی جائے تاکہ انہاں نوں تنگ کوئی نہ کرے، لیکن بعض نے کہا اے دے اُتے کوئی عمارت کھڑی کر دیتی جائے تاکہ اے یادگار ہے جس طرح پرانے لوکاں نے پرانیاں امتاں تے قوماں نے اپنی یادگیری لئی چیزاں بنائیاں نے، اسی بھی انہاں دی یادگیری واسطے بنانے آ، کوئی انہاں دے اُتے اسی مسجد یا مزار بنانے آ۔ اللہ اکبر اللہ اکبر، لیکن مسجد قبر جتھے ہوئے اتھے مسجد نہیں ہوندی، گج کے بولو، جتھے مسجد ہوئے اتھے قبر نہیں تے جڑی قبر ہے اتھے مسجد نہیں۔ اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا او لوگ نے جنہ اپنے انبیاء دیاں قبرانوں سجدہ گاہ بنایا تے اپنے انبیاء دیاں قبرانوں مسجد بنایا، اوے میری قوم والیو میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے تے میری قبر جتھے ہووی اتھے مسجد نہ بنایا جے۔ ہن ساڈے کی ہے کڈے کڈے وڈے مزار نے مسجد دے وچ نے، مسجد دے وچ نے، تے جڑا کو گل کرے یا تو ہے نہیں تے یا میں نہیں۔ واقعہ ہوئی ہے کہ صحابہ کاف نے بھی توحید دا اعلان کیتا ہے، ربوبیت دا اعلان کیتا ہے، الوہیت دا اعلان کیتا ہے، تے انہاں دی قوم والے بستی والے بیگانے بن گئے۔ او میرے ویر جتھے قبر ہے جتھے دربار ہے اس مسجد دے اندر نماز نہیں ہوندی۔ اللہ اکبر اللہ اکبر۔ میں قربان جاواں اللہ رب العالمین نے قرآن نازل کر دیتا ہے، انہم یظہروا علیکم یرجموکم او یعیدوکم فی ملتہم ولن تفلحوا اذن ابدا وکذالک اثرنا علیہم لیعلموا ان وعد اللہ حق وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا۔ اللہ اللہ اللہ۔ اے جدو انہاں دا ساتھی باہر گیا ہے فرمایا کسے نال بحث نہ کری، اگر پتہ لگ گیا ساڈی قوم والیاں پکڑ لیا سانو مار دین گے یا رجم کر دین گے یا سانو جناب او پکڑ لین گے انہاں مارن گے، سانو نہ دے دین نو قبول نہ کرنا پہ جائے۔ ہن قرآن کہہ رہا ہے اللہ نے انہاں نو دوبارہ سلا دیتا ہے، اللہ نے انہاں نو دوبارہ سلا دیتا ہے۔ ہن میں اگے بھی گل کر رہے سے ایک ساتھی دے نال کہ ویڈیو اج کل یوٹیوب دے اتے دیکھیا جائے نا تو انہاں ایک قبر دے اندر نا ہڈیاں انسانی ڈھانچے ہڈیاں بند کیتیاں نے اور ویڈیو دکھائی جاندی ہے کہ اے بھی قبراں صحابہ کاف دیاں نے، اے قبراں بھی صحابہ کاف دیاں نے، لیکن انہاں ساریاں دے اندروں ہڈیاں نکال کے نا ایک قبر دے اندر بند کر دیتیاں نے۔ ویڈیو نیٹ تے یوٹیوب تے موجود ہے، لیکن قرآن کہہ رہا ہے اللہ فرماندے نے قیامت تک لئی اسی انہاں نو سلا دیتا ہے، اسی انہاں نو سلا دیتا ہے تے انہاں دیاں کروٹاں وی اسی آپ بدلنے ہاں۔ بلکہ ایک اور حدیث ہے فرمایا انبیاء
اولیاء صالحین جڑے شہدا نے انہاں دے جناب بدناں نو قبر دی مٹی نہیں کھاندی، قبر دی مٹی نہیں کھاندی۔ تے نال فرمایا جڑا حافظ قرآن قاری قرآن او دے وی وجود نو قبر دی مٹی نہیں کھاندی۔ مفسرین نے لکھا جدو حافظ قرآن قاری قرآن قبر دے اندر جاندا ہے آسمان تو اللہ کہندے نے زمین نو حکم دیندے نے اے زمین تیرے سینے دے اندر میرا قرآن دا قاری آ گیا ہے، اے دے جسم نو نہیں کھانا۔ زمین زبان حال نال کہندی ہے اللہ مینوں کیویں کھاواں، اے دے سینے دے اندر تے تیرا قرآن ہے۔ تے صحابہ کاف بھی اللہ دے ولی نے، او ولی نے اج دے نوجواناں دیاں راتاں چوکاں دے اندر چورستیاں دے اندر ننگ دیاں نے، پانا والیاں دکاناں تے راتاں ننگ دیاں نے، ٹھیٹھراں تے راتاں ننگ دیاں نے، چوکاں تے چورستیاں دے اندر ننگ دیاں نے، لیکن اے بھی نوجوان نے جنہاں نے اللہ دی توحید دا اعلان کیتا ہے، ربوبیت دا اعلان کیتا ہے، انہاں دے بھی جذبات میرے تے تیرے جیسے نے، اے بھی ایک انسان نے، لیکن اللہ پاک نے انہاں نو قیامت تک لئی سلا دیتا ہے۔ تے ہن جڑا اگلا مسئلہ آ گیا، اصحاب کہف ہے کنے سن؟ بڑا مسئلہ سی نا، نبی پاک کولوں وی دے بارے سوال کیتا گیا ہے، اگر تسی رب دے سچے نبی ہو اے دسو اصحاب کہف کنے سن؟ اللہ اکبر اللہ اکبر، او بھی رب دے ولی نے، اللہ میں قربان جاواں، او ولی نے اپنی کروٹ آپ چینج کر سکے نہیں۔ قرآن کہہ رہے ہیں نا، بڑی واضح دلیل، میں تے اپنی گل ہی نہیں کرن آیا، میں تے گل ہی قرآن دی کرن آیا۔ جے کسے دے دل دے اندر وڑ جائے نا تے گھر جا کے نا جڑا بھی تیرے گھر دے اندر ترجمے والا قرآن ہے اس ترجمے والے قرآن دے اتے جا کے تو ترجمہ پڑھ لینا ہے، سورت کہف کھول لینی ہے تو دی آیت نمبر جناب 17 دا گھر دے اندر جا کے مطالعہ کر لینا ہے، 17 تے 18 سورہ کہف دی آیت۔ جڑا بھی تیرے گھر دے اندر ترجمے والا قرآن ہے، وہابیاں والے ترجمہ پڑھن دی لوڑ نہیں، جڑا تیرے گھر دے اندر ترجمے والا قرآن ہے او دے تے ترجمہ تو پڑھ لئی، انصاف تو کر لئی، مینوں کہن دی لوڑ نہیں۔ اے رب دے ولی نے فرمایا اے ولیاں دیاں کروٹاں میں رب خود بدلدا رہیا واں۔ اللہ اللہ اج دے ولی نے ہتھی دفنانا قبر دے اندر پانا، پھر بھی کہنا بابے ہوری ہر جمعرات نو آندے نے، بابے ہوری ہر جمعرات نو ہوندے نے۔ تے مینوں کتھے یاد آئے گجراں والے دے شیخ بڑا پیارا ترجمہ کیتا ہے، اللہ اکبر اللہ اللہ اللہ، او ایک بندہ مروا وی لیا، ایک بندہ مروا وی لیا، اونوں رونا توڑا پا وی لیا، ایک بندہ مروا وی لیا، او دا رونا پٹنا پا وی لیا، اونوں گٹکاں اتے بخشا وی لیا۔ بیگم کوٹی الفاظ سٹن والے نہیں، گل توجہ نال سن، ایک بندہ مروا وی لیا، او دا رونا پٹنا پا وی لیا، اونوں گٹکاں اتے بخشا وی لیا، اوے او دا جوڑا چالیے دا پا وی لیا، پر مردہ اجے بھی زندہ رہیا، مردہ اجے بھی زندہ رہیا۔ واہ مولانا یوسف آراس جتھے تیرا ولی اللہ لیٹے ہے اے دی قبر نو جنت دی کیاری بنا، اچھی کہہ دیو آمین۔ وچ قبر دے گلاں جنے کر دے، اللہ اللہ میں قربان جاواں، اوے اونوں جوڑا چالیے والا پا وی لیا، پر مردہ اجے بھی زندہ رہیا۔
وہ جے تیرے مردے نہیں مردے، وہ جے تیرے مردے نہیں مردے، وچ قبر دینے گلاں اے کر دے، جے تیرے مردے نہیں مردے، قبر دے وچ گلاں نے کر دے، انہاں نو قبروں باری شکا لیا کر، کسے شیشے وچ سجا لیا کر، دل کرے تے کدی بلا لیا کر، ایویں مرن مران دی گل مقا۔ تو جو کہنا ساڑھے مردے زندہ نے، مردے زندہ نے، تے اللہ فرما دے نے اے رب دے ولی نے اینا دیاں کروٹا میں رب آپ خود بدل دا رہا ہوا۔ اللہ اکبر اللہ اکبر۔ اگلا سوال اصحاب کاف کنے سن؟ اللہ اللہ قرآن کہہ رہا سایقولون ثلاثۃ رابعہم کلبہم ویقولون خمسۃ سادسہم کلبہم رجما بالغیب ویقولون سبعۃ وثامنہم کلبہم قل ربی اعلم بعدتہم ما یعلمہم الا قلیل فلا تمار فیہم الا مراء ظاہرا ولا تستفت فیہم منہم احدا۔ قرآن کہہ رہا ہے تین سن تے چوتھا انہاں دا کتا، پانچ سن تے چھواں انہاں دا کتا، سات سن تے اٹھواں انہاں دا کتا۔ قرآن کہہ رہا ہے تے سیدنا ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ تعالیٰ نے جڑا فرمایا ہے سات سن تے اٹھواں انہاں دا کتا، اے بہترین قول ہے، اے حقیقت ہے اور اے زیادہ راجے وے کہ سات اصحاب کاف سن تے اٹھواں انہاں دا کتا۔ فرمایا این جو ستے نے تے اکھاں انہاں دیاں کھلیاں نے، کتا بھی بار دہلیز تے اپنیاں لتاں نو پھلار کے بیٹھا ہے، جدوں میں کو بندہ انہاں نو ویکھن دی کوشش کردا ہے انہاں دا خوف و ہراس ہی انہاں کہ انہاں دیاں اکھاں ول ویکھ کے ڈر کے ہی بندہ واپس چلا جاندا۔ یہ صحابہ کاف نے اللہ دے ولی نے اللہ نے انہاں نو شان مقام مرتبہ اللہ نے انہاں عطا کیتا ہے تے کس وجہ تو عطا کیتا ہے کہ دنیا تے انہاں نے اپنا مشکل کشا کوئی نہیں بنایا، دستگیر کوئی نہیں بنایا، گنج بخش رنج بخش کوئی نہیں دنیا تے بنایا۔ اگر مراد منگیے تے اللہ کولو منگیے، اگر رحمت بھی منگیے تے اپنے رب کولو منگیے۔ مفسرین نے لکھیا ہے جدوں وہ غار وال نو گئے تے اللہ کولو دعا کی تھی اللہ سانو اپنی رحمت دے اندر شامل کر لے، رحمت دے اندر رزق بھی آ گیا، پانی کھان پین دیاں چیزاں بھی آ گئیاں، دنیا دا مالو منال بھی آ گیا، ہر چیز دی رحمت دے اندر آ گئی۔ پتہ اے لگا جدو بندہ رب دی توحید دا اعلان کردا ہے، بندہ کسے نو دعوت دیندا ہے، اپنے بھی بیگانے ہو جان تے ٹینشن نہیں لینی۔ اللہ دے نے تینو ساری دنیا چھڈ دوے، میں رب تینو اپنی رحمت دی چادر دے اندر لپیٹ لینا وا۔ رب نے لپیٹیا کہ نہیں رحمت دی چادر اندر؟ آج بھی او آرام پہ کر دینے۔ اللہ اکبر اللہ اکبر۔ میں اللہ کو دعا کرنا اللہ سانو بھی انہاں ولیاں دی صف اندر شامل کر دوے۔ اے ولی نے اصل دے اندر اے ولی نے
تے دعا کرو اللہ انج دے ولی اس قوم دے اندر بھی پیدا فرمائے۔ اج دے ولی تے او ولی نے کہ جنہاں نو کسے چیز دی خبر نہیں۔ میں اگے بھی کہا کہ اسی ٹوپی نہ پا کے نماز پڑھیے تے ساڈی نماز نہیں ہوندی، تے انہاں دے ولی جسم تے کوئی چیز نہ ہوئے تے وہ پہنچی ہوئی سرکار ہے، وہ پہنچی سرکار ہے، وہ رب دا ولی ہے۔ اس واسطے وہ ولی نہیں، اسی تے ولی انہوں مننے جدی تصدیق رب دا قرآن کرے، آمینہ دلال دا فرمان کرے۔ ایک مولوی ہے بڑا مشہور و معروف ہے سیال کوٹ دا، دعا کرو اللہ نو ہدایت دے دے اس کھچ نو، اچھی کہہ دیو آمین۔ کہنے لگا پیر عبد القادر جیلانی عیسیٰ علیہ السلام کہندے نے، عیسیٰ علیہ السلام کم بی اذن اللہ، نیٹ دے اتے ویڈیو موجود ہے، میرے کول بھی موجود سی، اپنی اکھاں نال میں سنی۔ عیسیٰ علیہ السلام کہندے نے کم بی اذن اللہ، کی کہندے نے کم بی اذن اللہ، یعنی قبر تے جا کے کہ اللہ دے حکم دے نال اٹھ مردیاں نو، تے ساڈا پیر عبد القادر جیلانی کہندا کم بی اذنی، میرے حکم دے نال اٹھ، کہ یعنی پیر عبد القادر جیلانی رحمہ اللہ نو نبی دی سیٹ تو بھی چک کے تے رب دی سیٹ تے بٹھا دیتا ہے، اس تو بڑا شرک کی ہو سکتا ہے؟ دعا کرو اللہ تعالیٰ اس بے ایمان نو ہدایت نصیب فرمائے کہ جنہیں کڈے شرکی الفاظ بولے، اللہ تعالیٰ اس قوم تے رحم فرمائے کہ پیر عبد القادر جیلانی کہندے نے کم بی اذنی، تے نبی عیسیٰ کہندے نے کم بی اذن اللہ، تے مردہ اٹھدا نہیں، تے پیر عبد القادر جیلانی کہندے کم بی اذنی، میرے حکم نال اٹھ تے مردہ اٹھ پیندا ہے۔ یعنی انہیں مثال سنائی نا کہ پیر عبد القادر جیلانی کہندے پرانی تو پرانی قبر تے کتے تے لے جاؤ تے میں جا کے کہاں گا کم بی اذنی، میرے حکم دے نال مردہ اٹھ پوے گا۔ میرے کو کسی نے نام پوچھنا ہوئے تو میں پرسنل دے اندر لیدہ میں نو مل لے میں دس دیاں گا انشاءاللہ۔ اس واسطے او ولی نے کہ جنہ دی تصدیق قرآن کرے انہوں اسی ولی ماننے ہاں، جدی تصدیق قرآن نہیں کردہ انہوں اسی ولی نہیں مان دے۔ تے ولی بھی جدو نبی دا موجزہ ہوندہ ہے، ہاتھ نبی دا ہوندہ ہے تے قدرت خدا دی ہوندی ہے، تے جڑی کرامت ہے او دے اندر ہاتھ ولی دا ہوندہ ہے تے قدرت عرش والے خدا دی ہوندی ہے۔ ولی اپنی مرضی دے نال بھی کچھ کر سکدا نہیں کر سکدا۔ میں اللہ کو دعا کرنا ہے کہ اللہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب